فٹ فرما لیا ادھر دارے ادھر میرے آقا دعا کر دے ادھر دارے نو دعا وچ کہندے نے کون جڑا محمد دا قتل کرے گا عمر خطاب اٹھ کے کھڑا ہو گیا کہندا میں جاواں گا ننگی تلوار لے کے کھلو گیا میں قتل کرن واسطے جاواں گا رگا 200 اونٹ دتا جائے گا مکے دی سرداری دتی جائے گی شادی کر دتی جائے گی آپ کہندے میں جاواں گا ہن جناب والا رات پی گئی گھر چلے گئے ہن فکر نہ کرو سویرے محمد داماد اللہ سر لے کے آواں گا ہن رات پی گئی اپنے گھر چلے گئے ساری رات تلوار نو زہر دی پان چڑھدی رہی ساری رات تلوار تیز ہوندی رہی زہر دی پان چڑھدی رہی ادھر عمر خطاب زہر دی پان تلواراں نو دیندا رہیا ادھر نگاہے قدرت مشاہدہ فرماندی رہی رب ویکھدا رہیا ہاتھ ویکھے بھی تو آواز آئی عمر پتا تے سویرے لگنا تیریاں تلواراں دے وار چل دے نے یا مصطفیٰ دے نینا دے وار چل دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ پتا تے سویرے لگنا تیریاں تلواراں دے وار چل دے نے یا مصطفیٰ دے نینا دے وار چل دے نے دن چڑیا ننگی تلوار لے کے عمر خطاب بدار چا گیا ترے جان دے اگوں حضرت نعیم میرے آقا دے غلام ملے بول کے کہندے نے عمر اج کدھر جا رہے ہیں اگے کدی ننگی تلوار لے کے نکلیا نہیں اج کدھر جانا پیا بول کے آکھیا میں ماد اللہ محمد دا قتل کرن واسطے جا رہا جدوں سرکار دے غلام نے سنیا چہرے تے پسینہ آ گیا آپ فرما دے نے کدھر جانا پیا جدا قتل کرن واسطے جانا اوہدیاں زلفاں دی قیدی تیری سکی بہن تے پڑویا بن گئے اوہدر جان تو پہلا اپنے گھر وال نظر مار لے عمر نے اوتر دا ارادہ ترقی تے اپنے بہن دے گھر وال چلے جس ویلے دروازے تے پہنچے اندروں آواز آ رہی ہے بہن سورہ طہٰ دی تلاوت کر رہی ہے سورہ طہٰ دی تلاوت کر رہی ہے بلکہ میں اپنی زبان نال آکھاں گا طہٰ دی شان والے آئے طہٰ دی شان والے آئے عرشاں تے جان والے آئے طہٰ دی شان والے آئے عرشاں تے جان والے آئے شان تیری بلے بلے رب وے سلام کلے شان تیری بلے بلے رب وے سلام کلے دشمناں دے پیراں تھلے جا دراں بچھان والیا عرشاں تے جان والیا عرشاں تے جان والیا طہٰ دی شان دروازہ کھڑکایا کھڑکام بیل باب کون ہے دروازے عمر آئے عمر آیا وہ پہن جڑی عمر کو بڑا ڈردی سی قرآن دا نسخہ پکڑیا لکا دیتا ہوں تو سی آنکھو کہ اس واسطے لکایا ہونا ہے پہن نو ڈار ہوئے گا یا کہے گا کیوں پڑھ دی سب نہیں اس واسطے لکایا کہ قرآن پاک عمر پلیت ہے کتے بے حرمتی نہ کرے قرآن دی بے حرمتی پہن نے قرآن دا نسخہ پڑھ کے لکا دیتا ہے چھپا دیتا ہے دروازہ کھولیا عمر کہندا کی پڑھ دی سا بھئی انہیں کیا جھوٹ نہیں بولنا نبی تے نازل ہون والا کلام پڑھ دی پئی سا انہیں آکھیا توں اپنے باپ دادے دا دین چھڈیا ہے او دا کلمہ پڑھ دی سن پئی تینوں دے وچوں لبا کی او دے وچ ویکھیا کی او بول کے آندی ہے
ਭੈਣ ਬੋਲ ਕੇ ਆਂਦੀ ਐ ਆ ਤੈਨੂੰ ਮੈਂ ਦੱਸਾਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਵੇਖਿਆ ਕੀ ਏ ਭਰਾ ਨਾਲੇ ਮਾਰਦਾ ਨਾਲੇ ਆਂਦਾ ਬੋਲ ਉਹਦੇ ਵਿੱਚ ਕੀ ਵੇਖਿਆ ਨੀ ਬੋਲ ਭੈਣੇ ਕੀ ਵੇਖਿਆ ਭੈਣ ਬੋਲ ਕੇ ਆਂਦੀ ਐ ਵਦੋਹਾ ਚਿਹਰਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫੀ ਮਾਗਦਾ ਕਜਲਾ ਪਾਇਆ ਦੋਹਾ ਚਿਹਰਾ ਵੱਲ ਜ਼ੁਲਫੀ ਮਾਗ ਦਾ ਕਜਲਾ ਪਾਇਆ ਏ ਸਾਰੇ ਲੋਕੀ ਓਏ ਆਖਦ ਨੇ ਸਾਰੇ ਲੋਕੀ ਆਖਦ ਨੇ ਵਾਹ ਵਾਹ ਰੱਬ ਨੇ ਖੂਬ ਸਜਾਇਆ ਇਹ ਸਾਰੇ ਲੋਕੀ ਆਖਦੇ ਨੇ ਵਾਹ ਵਾਹ ਰੱਬ ਨੇ ਯਾਰ ਸਜਾਇਆ ਭੈਣ ਮਾਰ ਖਾਂਦੀ ਹੈ ਕਦੀ ਗੁੱਤੋਂ ਪੜ ਕੇ ਇੰਜ ਕਦੀ ਇੰਜ ਮਾਰਦਾ ਭਣਵਾਈਏ ਨੂੰ ਮਾਰ ਪੈਂਦੀ ਏ ਤੇ ਭੈਣ ਬੋਲਦੀ ਜਾਂਦੀ ਏ ਤੇ ਭਰਾ ਆਂਦਾ ਪਹਿਲਾਂ ਤੇ ਕਦੀ ਬੋਲੀ ਨਹੀਂ ਸੈ ਹੁਣ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਖੁੱਲ ਗਈ ਏ ਹੁਣ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਦੇਨੀ ਏ ਭੈਣ ਆਂਦੀ ਏ ਵੇ ਵੀਰਾ ਜਦੋਂ ਕੁਫਰ ਵਿੱਚ ਰਹੀਆਂ ਉਦੋਂ ਡਰ ਸੀ ਹੁਣ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੀ ਕੈਦੀ ਬਣ ਗਈਆਂ ਤੇ ਜਿਹੜਾ ਉਹਦਾ ਕੈਦੀ ਬਣ ਜਾਏ ਕੁਨ ਤੁਮ ਖੈਰਾ ਉਮਤ ਨੂੰ ਖਰਜਤ ਲਿਨਾਸ ਉਹ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਆਲਾ ਬਣ ਜਾਂਦਾ ਵੇ ਵੀਰਾ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਆਲਾ ਵਾਂ ਆਲਾ ਹੋ ਕੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਡਰਾਂ ਜਾਨ ਜਾ ਸਕਦੀ ਏ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦਿੱਤਾ ਈਮਾਨ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦਿੱਤਾ ਈਮਾਨ ਹੁਣ ਮਾਰਦਿਆਂ ਮਾਰਦਿਆਂ ਉਮਰ ਥੱਕ ਗਏ ਹੁਣ ਮੈਂ ਆਖਾਂਗਾ ਥੱਕੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਥੱਕੇ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਹੋਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਉਮਰ ਬੈਠ ਗਏ ਪਸੀਨਾ ਸਾਫ ਕਰ ਦੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨੀ ਪੈਣਾ ਉਹ ਕਲਾਮ ਤੇ ਲਿਆ ਜਿਹੜਾ ਪੜਦੀ ਸੀ ਜਰਾ ਉਹ ਕਲਾਮ ਲੈ ਕੇ ਆਏ ਭੈਣਾਂ ਦੀ ਵੇ ਵੀਰਾ ਲੈ ਕੇ ਤੇ ਆਵਾ ਪਰ ਅੱਲਾ ਪਾ ਕੇ ਉਹਦਾ ਨਬੀ ਪਾ ਕੇ ਉਹਦਾ ਕਲਾਮ ਵੀ ਪਾ ਕੇ ਵੇ ਵੀਰਾ ਤੂੰ ਪਲੀਤ ਪਾਕ ਸ਼ਹਿ ਹਮੇਸ਼ਾ ਪਾਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਠਹਿਰਦੀ ਏ ਵੇ ਵੀਰਾ ਪਹਿਲਾਂ ਪਾਕ ਹੋ ਫਿਰ ਕਲਾਮ ਤੈਨੂੰ ਫੜਾਨੀ ਆ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਤਰੀਕਾ ਦੱਸ ਭੈਣ ਨੇ ਤਰੀਕਾ ਪਾਕੀ ਦਾ ਦੱਸਿਆ ਭਰਾ ਪਾਕ ਹੋ ਕੇ ਕਲਾਮ ਪਕੜਿਆ ਨਾਲੇ ਕੁਰਾਨ ਪੜਦੇ ਨੇ ਤੇ ਨਾਲੇ ਰੋਂਦੇ ਨੇ ਭੈਣਾਂ ਦੀ ਵੇ ਵੀਰਾ ਰੋਨਾ ਕਿਉਂ ਏ ਤੇ ਭੈਣ ਜਦੋਂ ਇਹ ਆਖਿਆ ਤੇ ਵੀਰ ਰੋ ਕੇ ਆਉਂਦਾ ਨੀ ਭੈਣਾ ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਕਲਾਮ ਪੜ ਕੇ ਪਤਾ ਲੱਗਿਆ ਇਹ ਕਲਾਮ ਏਡਾ ਸੋਹਣਾ ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ ਏ ਉਹ ਆਪ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਹੋਵੇ ਉਹ ਆਪ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ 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 ਕੁਰਾਨ ਪੜਦਿਆਂ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਤੇ ਨਾਲੇ ਆਂਦੇ ਨੇ ਉਮਰ ਕੇ ਆ ਪੈਣ ਉਮਰ ਕੇ ਆ ਪੈਣ ਪੰਨੂ ਜੜੇ ਨੂੰ ਉਹ ਮੈਨੂੰ ਉਸ ਦਰਬਾਰ ਤੇ ਲੈ ਚੱਲੋ ਉਮਰ ਕੇ ਆ ਭੈਣ ਬਨੋ ਜੜੇ ਮੈਨੂੰ ਉਸ ਦਰਬਾਰ ਤੇ ਲੈ ਚੱਲੋ ਜਿੱਥੇ ਉਮਰ ਦੀ ਉਮਰ ਸੰਵਰ ਜਾਏ ਮੈਨੂੰ ਉਸ ਸਰਕਾਰ
چلو بہنا دی ویرا ٹور میں تینوں لے کے جانی ہاں میں پتا نہیں معاف کرنا کہ نہیں کرنا جنے ظلم کیتے نے جنیاں تکلیفاں دتیاں نے پتا نہیں انہیں معاف بھی کرنا کہ نہیں کرنا بہنا دی ویرا اتھرو صاف کر لے او دی شان اے وے ارسلنا کا الا رحمت للعالمین وے بیرا او دی شان رحمت للعالمین وے بیرا اتھرو صاف کر لے وے ہن تک میں بیندی رہی ہمیں جنے ظلم کسے کر دیتے میں جنیاں تکلیفاں کسے دے دیتیاں نے بے بیرا صدق کے دل نال او دی کوئی بار گئے تے چلا جائیں رب کعبہ دی قسم بے بیرا انہیں پچھلیاں کدی نہیں پھولیاں ویرا پچھلیاں کدی نہیں پھولیاں جڑا جاندا سینے لا لیندا وے ویرا چل میرے نال میں تینوں لے کے جانیاں ویراں دا پہنا تینوں کھڑن دا انداز نہیں آوندا میں دسنا میں دسنا وانگ سکدے گل وچ پار رسی مانگ سکدے گل وچ پار رسی مینو مار دے مار دے لے چلو حضرت عمر فاروق چلے تے دوڑ کے سرکار دا غلام نبی دی بارگاہ وچ گیا سونے عمر آ رہے کون آ رہا ہے سونے عمر آ رہا ہے حضرت حمزہ دروازے وچ کھلوتے نے میرے نبی دے چاچا جان کہندے نے جے عمر ٹھیک نیت نال آ رہا تے کوئی گل نہیں جے نیت وچ فتور او دی تلوار نال او دی گردن قلم نہ کراں مینوں حمزہ کنے آکھنا ہے میرے آقا فرماندے چاچا کول ڈاؤن مزاج ٹھنڈا رکھو میرے آقا انہوں آکھا جڑا سنیوڑا لے گیا ہے آپ فرماندے نے بیلیا تو آکھا ہی عمر آ رہے ہیں ہاں سونے آ رہے ہیں فرمایا انہا دس گردن جھکا کے آ رہے ہیں کہ گردن اٹھا کے آ رہے ہیں کہندا سونے آئی عمر تے ہوئے لگ دائی نہیں پہلا آئی عمر تے لگ دائی نہیں سونے آئی گردن جھکائی ہوئی ہے میرے آقا مسکرا پے میری سرکار فرماندے نے غلام مبارک ہوے ہوئے آیا نہیں جے بلکہ کلیا گیا غلاموں مبارک ہوئے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن عمر ابن یا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن مانگی تھی خدا سے جو دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا مانگی تھی خدا سے جو دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا یہ آتا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں یہ آتا ہے تو آنے دو بچھا
بچھا دو پل کے راہوں میں یہ پہلے سا نہیں لگتا, شک نہ کرو نگاہوں پہ یہ جانے کو نہیں آیا, حق قائل دکھاب آیا, حق قائل دکھاب آیا, یہ جانے کو نہیں آیا, حق قائل دکھاب آیا, حق قائل دکھاب آیا. ایک قرآن ہے بولو کی ہے جنہوں پڑھ کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیسا جرار مسلمان سرکار دا غلام بن گئے, اور میرے آقا علیہ السلام دے ایسے سچے غلام بنے کہ میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر میرا مرید ہے, عثمان میرا مرید ہے, علی میرا مرید ہے, طلحہ میرا مرید ہے, زبیر میرا مرید ہے, حضرت عمر فاروق کول بیٹھے سونے میرے کو کی غلطی ہوئی, اللہ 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 سبحان سبحان, آقا میرے کو کی غلطی ہوئی میرا نام ہی نہیں آیا. فرمایا عمر ابو بکر مرید ہے, علی مرید, عثمان مرید, طلحہ مرید, زبیر مرید, عمر تو میرا مرید بھی ہے تے میری مراد بھی, اوئے میں مانگ کے تینوں اللہ کو لے, تو میرا مرید بھی ہے تے میری او جی بولو سنیو میری مراد بھی. حضرات عزیز وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دارِ ارکم دے اندر چھپ کے نمازاں ادا کردے, حضرت عمر فاروق کہندے نے عرض کردے نے حضور چلو ہن ذرا چلیے, چلو چلیے ہن, فرمایا کتھے ہے جی نماز پڑھیے جا کے, نماز پڑھیے جا کے, عرض کیتی حضور میرے آقا نے فرمایا بھائی عمر اے تے ساڈی جان دے دشمن نے تے اسی تے کنے سالاں تو لوک کے نمازاں پڑھنے آ پئے تے تو آ جان کے نہ پیا کیوں دنگا فساد ہوئے گا, تے عمر فاروق رو پئے اکھاں وچ اتھرو آ گئے تے رو کے عرض کردے نے سونیا میں ہاتھ جوڑ کے عرض کرنا ڈکا لان والا بھی میں ساں تے اج کھولن والا بھی میں, کسے مائی دے لال دی کی جرت ہے عمر دے اگے آئے حضرت عمر فاروق چاری بندے نال لے کے بازار وچ نکل کے فرمایا او مکے دیو کافرو اج غور نال سن لو, عمر محمد دا غلام ہو گیا تے جیڑا بندہ چاہندا ہے اپنی بیوی نو بیوہ کرے, جیڑا بندہ چاہندا ہے اپنے بچیاں نو یتیم کرے, جیڑا بندہ اپنی گردن قلم کرانا چاہندا ہے اج عمر دے سامنے آ جائے, رب کعبہ دی قسم ہے عمر مرید رسول ہے, عمر مراد رسول ہے, کسے بندے وچ انی جرت نہیں کہ عمر دا سامنا کرے, کلم کلا نمازاں ادا کیتیاں, اور اے فیض قرآن دا تے نالے صاحب قرآن, بولو کدا فیض اے, اور اسی آنے کیوں چاند میں کھوئے ہو, کھوئے ہو ستاروں میں, کیوں چاند میں کھوئے ہو ستاروں میں, کیوں چاند میں کھوئے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, کیوں چاند میں کھوئے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں. زندہ باد زندہ باد صاحب, توجہ ہے جی, میں ایک عظمت قرآن تے واقعہ عرض کرنا چاہتا ہوں.
تساں بارہ مرتبہ علماء کو سنیا ہونا قرآن دی عظمت ہے. ایک بی بی اودے بچی سی چھوٹی جی اودے والدین فوت ہو گئے کلی رہ گئی کو مسلمان بی بی سی اودے والدین مسلمان سن انہیں کسے مسلمان بی بی نے رابطہ کیتا انہیں کہا میں نے کوئی ایسی جگہ تے چھڈ دو جتھے میں قرآن دی تعلیم حاصل کر سکاں. بغداد شریف چلی گئی اتھے قرآن پڑھنا شروع کر دیتا قرآن سکھنا شروع کر دیتا قرآن دی تعلیم تے جدوں عبور ہو گیا تے انہیں ملے دیاں بی بیاں نو کٹھیاں کر لینا تے قرآن دی تعلیم دینی قرآن پاک دی تعلیم دینی ساری عمر انہیں قرآن دی تعلیم دیتی تے جس ملے وچ رہندی سی نا اتھے ایک کفن چور بھی رہندا سی جڑا رات نو میت نو دفن کر کے آنا دنے جا دفن کر کے اور رات نو گیا ہے انہیں قبر کھودی کفن چوری کیتا تے آو گیا او بی بی قرآن پڑھاندی سی اکھاں والی سی پتا سی اے بندہ کفن چور ہے انہیں ایک دن انہوں بلایا انہوں بلا کے کہنے لگی گل سن میرے کو 100 دینار لے لے میرا کفن نہ لائیں میرے کو 100 دینار قیمت لے لے میرا کفن اس بندے آ کیا بالکل ٹھیک ہے مینو 100 دینار مل گئے مینو کفن لان دی کی لوڑ ہے جناب والا بی بی 100 دینار دے دیتے ہوں جناب والا 100 دینار لے کے گھر چلا گیا ہے وعدہ کر لیا میں کفن نہیں لانا ہوں جناب جدو گھر گیا ہے انہیں آخیا کی ہوا انہیں آخیا میں فلانی بی بی کول گیا سا جڑی قرآن دی تلاوت کر دی ہے تے لوکاں نوں قرآن پڑھان دی ہے میرے آقا علیہ السلام فرماندے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ سب تو بہترین شخص ہوئے جڑا قرآن سکھدا تے دوسرے نوں سکھاندا ہے ہن او جناب قرآن پڑھن والی تے لوکاں نوں پڑھان والے حضرات جی وقار نے آن کے اپنی بیوی نوں آکھیا میں اس بی بی کول گیا انہیں 100 دینار نال میرے نال سودا کر لیا انہیں آکھیا میرا کفن چوری نہ کریں میں تینوں 100 دینار دے دیاں گی انہیں 100 دینار مینوں دتا ہے میں آ گیا اودی بیوی بڑی سیانی ہے انہیں آکھیا جنے 100 دینار تینوں دتا ہے میرا کفن نہ لاویں اے سچی گل ہے اودا کفن 200 دینار دا ہونا ہے کفن مہنگا ہونا خیر مر جانا پتا لگنا لا لیا انہیں آخیا کوئی گل نہیں جناب والا 2-3 دن ٹپے تے بی بی فوت ہو گئی اللہ نو پیاری ہو گئی ہن جناب والا جدوں جنازہ قبرستان وچ گیا تے بندہ نال ہن میں پتہ کر کے آواں نشانی لا کے آواں کیڑی قبر وچ دفن کیتا جاندا ہے اوتھے گئے تے جنازہ پڑھنا پی گیا پیچھے کھلو کے جنازہ پڑھیا جنازہ پڑھ کے گھر آ گیا جدوں شام اودی بیوی آندی ہے جا ہن لوکی سو گئے نے جا کفن لے کے آ ہن جناب او جاندا ہے اونے قبر کھودی کفن اتارن دا ارادہ کیتا ہے عورت نے گٹوں پھڑ لیا کتوں گٹ تو پھڑ لیا ہے اونے بڑا دور لایا ہے پر اللہ دے ولیا دا ہاتھ ہے اللہ دی ولیا دا ہاتھ ہے ہری ساری کا ہاتھ نہیں انہیں بڑا دور لایا پر چھٹیا نہیں ہاتھ پکڑ لیا گٹ پکڑ لیا تے جدوں کھچدا تے چھٹدا نہیں تے بول کے کہندے قبر چوں آواز آئی حیرت والی گل ایک جنتی دا کفن جنتی لانا گیا تیرے کو 100 دینار لے کے میں پھر تیرا کفن چوری کرنا آ گیا تو مینو جنتی کیویں آخنی ہے انہیں آخیا میں قرآن پڑھیا ہے قرآن پڑھایا ہے جڑا قرآن دی تعلیم حاصل کر رہے قرآن پڑھ دا تے پڑھاندا ہے رب کائنات نو جنت عطا فرما دیندا ہے رب کائنات نے پڑھے قرآن تے پڑھائے قرآن دا صلہ مینوں جنت عطا فرمائی تے جڑے جڑے میرے جنازے وچ آ گئے رب کائنات نے انہاں ساریاں نو بخش دتا ہے ساریاں نو جنت عطا فرمائی ہے تے تم ہی میرے جنازے وچ شامل ہویا ہے جویں دوجے جنتی نے انجے تم ہی جنتی ہے انجے
یا رسول اللہ یا علی زندہ باد اے وے او جڑا قران پڑھدا او دا مقام تے جڑا او دا جنازہ پڑھدا او دا مقام پاویں چوری کیوں ہووے ہووے اللہ والیاں دا منن والا ہووے نسبت والا نسبت اختیار کرے اسے واسطے اندے نے جنازہ پڑھیا کرو نیک ہووے تے بخشے جاواں گے ہیں کو نیک ہووے تے ساڈا بھی کام بن جائے ہیں اس واسطے جنازہ پڑھیا کرو جدوں بھی کوئی جنازہ جائے چایا کرو جنازہ پڑھیا کرو حضرات دی وقار قران دی حفاظت دا ذمہ اللہ نے آپ لیا رب خود لیا رب کائنات نے قرآن جدو نازل فرمایا نا سب تو پہلے پہاڑا نو آخیا میں کراں نازل زمین آخیا نہ جیڑی شے نو آخیا تانو دئیے کلام انکار کیا میرے مصطفیٰ رب دی بارگاہ چرز کیتی یا اللہ جدو سارے انکار کر دین اے پہاڑ مہندے اے تیرے قرآن نو میرے اس قرآن نو میرے سینے تے میرے قلب تے اتار رب کائنات نے محبوب نال وعدہ کر لیا سونیا تو میرے کلام دا پار چکیا ہے قیامت والے دن میں تیری امت دا پار ہوا کر تو میرے کلام دا پار چکیا ہے قیامت والے دن تیری امت دا پار ساڈے تے آن دے معلوم ہویا جے قرآن اتار دا ہوئے تے حفاظت دا دماغ بھی ہو لیندا ہے چیز گواچ دی ہوئے اے پچھلے دنہ سے بیٹھے تقریباً کو دو سال ہو گئے طائف والے نے بڑی کوشش کیتی ہے کہ جناب دے وچوں یہود و نصارہ والیاں آیتاں کٹ دیتی ہیں جانتا کہ ساڈے نال عیسائی تے اے یہودی جڑے ناراض نہ ہوں لیکن جدی حفاظت رب کرے انہوں کو مٹا سکتا ہے ہیں بے سود انہاں دیاں او جناب کوششاں سن کہ جی قرآن دے وچوں سورتاں کٹ دیتی ہیں جان بھائی چیز چوری تاں ہو سکتی ہے کچھ صورتاں نے کہ جے تے حفاظت کرن والے نوں نیند آ جائے او سو جائے تے کوئی بندہ آوے تے چوری کر کے لے جائے یا چیز پئی ہے تے اودی حفاظت کرنا کدھر ہور تے ٹر جائے غافل ہو جائے تے کوئی چیز چک کے لے جائے حفاظت دا ذمہ اللہ لیا مینوں دسو اللہ سوندا ہے بولو تے صحیح رب سوندا ہے رب نوں اون آوندی ہے رب معاذ اللہ غفلت کر سکدا ہے رب اوتھوں ایتھوں کدھر ہور تے جا سکدا ہے تے پھر آکھن بھئی اسی بدل دئیے لانتی ہے توں کیویں بدل سکدا ساڈا تیمان سلاطین عالم اپنی جگہ ہے سلاطین عالم اپنی جگہ ہے مدینے کا سلطان اپنی جگہ ہے سلاطین عالم اپنی جگہ ہے مدینے کا سلطان اپنی جگہ ہے بدلتی رہی آسمانی کتابیں بدلتی رہی آسمانی کتابیں پر محمد کا قرآن اپنی جگہ ہے محمد کا قرآن اپنی جگہ ہے قرآن پتیاں تے نازل ہوندا ہے پتھراں تے نازل ہوندا ہے قرآن دا نزول ہو رہا ہے پتیاں تے پتھراں تے بارش دا ویلا آ گیا صحابیاں دے گھر وچ موجود ہیں انہاں کہ ہن کی کریے انہاں کہ یہودی دا گھر نال انہاں دی چھت پکی ہے ادھر دے اونے سویرے لے آواں گے انہاں جناب نسخہ پکڑیا گھر لے گئے یہودن گھر موجود ہے یہودی آیا نہیں کہندے نے ساڈے کلام دا نسخہ ذرا اینو اپنے اندر رکھ لو بارش دا موسم ہے ساڈا کمرہ ٹھیک نہیں جون لگ پئے گا اس واسطے رکھ لے اسی سویرے لے جاواں گے اونے ڈردی نے کلام پکڑیا اندر رکھ لیا شام نو یہودی گھر آیا ڈردیاں ڈردیاں دس دیے میرے سر دے سائیاں ایک
گل کراں غصہ تے نہ کرے گا انہاں کہ بول انہاں کہ مسلماناں دا کھارے اے بارش ہون والی ہے تے اپنے کلام دا نبی تے نازل ہون والا کلام دا نسخہ دے گئی ہے اندھی گھر رکھ لو بارش دا وقت ہے کتے نسخہ مسخ نہ ہو جائے جن چڑے گا لے جاواں گے یہودی کہن لگا نہیں چلیے نے نسخہ تے لے لے آئے پر انہاں کولوں ادب بھی پوچھ لینا سی اے دا ادب کیویں کرنا ہے اینو رکھنا کیویں ہے اے دی تعظیم کیویں کرنی ہے انہیں آکھیا میں تے پوچھیا نہیں انہیں آکھیا ہن تیری سزا اے وے ادھی رات انہاں دے نبی تے نازل ہون والا کلام سر تے چک کے توں کھلو ادھی رات میں کھلواں گا کلام رکھ کے کھلوتا ہے تے بی بی سدی مصطفیٰ دا دیدار ہو گیا دوسری ادھی رات جدو بی بی سدی مرد اٹھے آئے تے مصطفیٰ دا دیدار ہو گیا جدو دوہاں نوں دیدار ہو گیا ہن دن چڑھیا فجر دی نماز میرے آقا پڑھ دے رب فرماندا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا جا میرے نبی دی بارگاہ وچ جا کے عرض کر سونیا ابو بکر نے کلمہ پڑھیا تواڈے قدماں وچ آ کے عثمان کلمہ پڑھے تواڈے قدماں وچ آ کے حضرت عمر کلمہ پڑھے قدماں وچ آ کے طلحہ کلمہ پڑھے قدماں وچ آ کے سارے کلمہ تیرے قدمہ چاہ کے پڑھ دینے پر سونا ایک یہودی تے یہودن جنا میرے پاک کلام دا ادب کیتا ہے سونے آج تینو چل کے جانا پڑھنے آج کلمہ جا کے پڑھا کے آئے میرے مصطفیٰ ٹرے جدو یہودی دا گھر قریب آیا تے دعانے ویکھے آئے ایک دوسرے نو دس دے نہیں جدو ویکھے آئے تے یہودی ڈردا ڈردا یہودن نو کہندا ہے ایک گل کراں دیے بول انہیں آکھیا یا بندہ کتے ویکھیا صحیح گل تے نہیں نا دستا اے ویکھیا کتے انہیں آکھیا کتے ویکھیا ہی چھتی نال بول کہن دیے کتے ویکھیا ہی انہیں آکھیا دس دس اے دس انہیں کہا میں راتی ستا میری خواب چایا سی تے بیوی مسکرا کے آن دیے پھر ڈرنا کا دے نہیں جڑا تیری خواب چایا ہے جنہیں تیرے مقدر جگائے انہیں میرے بھی مقدر جگائے وہ میرے کول بھی راتی اللہ اکبر یا رسول اللہ حضرات دی وقار میں طویل نہیں کرتا ٹائم تو کہ بہت ہو گیا رب کائنات دے محبوب نے کلمہ پڑھایا مسلمان ہو گئے قرآن دی عظمت ساری عمر بیان کر دے رہی ہے وہ حل نہیں ہو سکتا اسی بیان نہیں کر سکتے قرآن کر ان